جناب سید واصف علی بخاری صاحب آپ سے خطاب فرما رہے ہیں باواز بلند صلوات خاندان تطہیر تے اونچی آواز دے نال صلوات بھیجو اللہم صلی اللہ محمد اللہ مجلس دی مقبولیت واسطے بلند آواز نال صلوات پڑھو اللہم صلی اللہ امام زمان دی آمد واسطے مل کے صلوات پڑھو اللہم صلی اللہ جتنے مومنین اس دنیا تو ٹر گئے انہاں دی بخشش واسطے صلوات پڑھو اللہم صلی اللہ نعرہ تکبیر بلند آواز نال نعرہ رسالت یا رسول نعرہ حیدری یا علی عباس دے باب دا نام لمر دے نال ختم قرآن دے سوا مل دے اوچے آواز دے نال نعرہ حیدری بس کی بلا کلیل جے وقت میں زیادہ در جناب تکلیف نہ دے سا اتنی دیر پڑھ سا جتنی دیر تو سا توجہ نال سن سو میرے لفظوں ذہن جگہ دے سو تھوڑا تھوڑا میرے نال بولے سو انشاءاللہ شام دے سفراں دی تھکی ہوئی سین رنگ لے سی ہے اجازت نوکری شروع کراں بلند آواز نال صلوات پڑھو میں اپنی ڈیوٹی شروع کراں یا امام اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند آواز نال صلوات صلی اللہ علیہ وسلم العالمین مالک یوم الدین وآسن الخالقین وسلام تو وسلام علی اشرف الانبیاء والمرسلین وَسَلَاتُ وَسَلَامُ عَلَىٰ بس یہی وَوَلِيَّهِ وَخَلِیفَتِهِ وَوَارِثِ عِلْمِهِ سَیِّدِ الْوَصِیِّینَ صلوات صلی اللہ محمد رب شیر صدری وا یسر لی امری وال لقد تم لسانی یفقہ قولی
Ya Ali, ya Latif, wastaghfir Allah in Allah. تکلیف نہ سمجھو بلند آواز میں صلوات پڑھو قبلہ ہمیشہ خطبے دے بعد چند شعر مسدس دے پڑھ دراں دا میرے دل اے کہ میں جناب نو مسدس دے دو شعر سناواں تسا سارے دے پروگرام اے اونچے آواز نال صلوات پڑھو میں مسدس پیش کراں صلی اللہ علیہ وسلم ہے دو جہاں تے حق دی حکومت یا ذہن بیدار کر کے تھکاوٹ دور کر کے میرے لفظ نو ذہن جگہ دے بنی حق دی حکومت وسدے رہو مولا توری دھیان دے پردے سلامت رکھے جڑے علی دی دین مکان دے بنایو ذہن میرے پاس رکھے آئے رج کے مکان دے سو علی دی دین سمجھی حقیقت بس دے رو ہو گئی میری محنت پوری ہو گئی جناب دی توجہ ہن ذہن نو بلند کریں ایک دو وین جناب نو سناون اس ماں تھی پوچھیا قیمت بس دے رہو بسم اللہ مولا توری دھیان دے پردے سلامت رکھے چکیاں پی روندی رویا اللہ جانے ترا دل دا پیاسا مریندا کیویں دے دی رہی ہے مرسلی وے دے بیان پڑھیندی نماز کو او خنجر دے ہیٹھ کرنی عبادت ذہن نو بیدار کریں آخری وین سارے نبی حسین دا سجدہ وے در سیا جدا زربا چلیا نبیاں ٹبا چھوڑنا شروع کیتا اٹھویں چلیے غریب دینا نے ٹبا چھوڑا ہے نامی چلیے حسن چھوڑا ہے جدا داوی چلیے باویلی جدا بادرا تلیاں دیکھ
بسم اللہ جنا یار نکلیے زہرا دویا تو پاسے تیرا کے اٹھیے خیمے دمو کر کے آ دیے زینب تو جا بھرا جانی اے سلا کدا چریب مکانی جنا بار بھی چلیے سکینہ چوٹے چوٹے اچار پہ رکھیں انہیں پرا دے پاسے دھوڑیے عقل مار کے آ دیے چاچا عباس میرا بابا مریدہ بس دے رہو بسم اللہ مولوت وریے دھیان دے پردے سلامت رکھے ای غم دے بغیر دنیا دا کوئی غم نہ ویکھو معافی مانگ کے ایک بند پردا پتراں توں ودھ کے دھیاں کو تیروں دی الفت پیو دے نالے او پیو دھی دے سامنے قتل ہوے رے ظلم دایا نو کمال کمال مزاج بلند کر کے غلط در سمجھی او رہیے جربا گن دی ہائے شمار دیاں تے کھڑ بن برباد وچالے رو رو کیا دی کھڑیے ریندا کوئی نہیں رہے گیا دنیا وچ کو بے شک حوصلے نال نالے بس دے رو ای غم دے بغیر دنیا دا کوئی غم نہ ویکھو رب اکبر توارا ٹورایا زاکر نو غم دے پڑیا بانیاں نے مجلس صف مات وچ آیا خالق کائنات عبادت شمار فرمائی اکھاں صاف کر کے اونچی آواز دے نال صلوات پڑھو کالا رسول اللہ بڑے سمجھدار درات پڑھے لکھے لوگ تشریف فرما کالا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم زین مجالسکم بذکر علی ابن ابی طالب فرمانے نبی ہے کہ اپنی مجلساں نوں زینت دیو میرے بھرا علی دے ذکر دے نال تو میرے ویر عبادت مکمل کرنے واسطے قصیدے دے دو تین شعر اس دے بعد مختصر ذکر مسائل اپنے ٹائم دے اندر سٹیج چھڑساں جناب دا پروگرام ہے نا قصیدہ سناواں اچھا بلند آواز دے نال صلوات پڑھو کلیل جواب بغیر تشریح دے قصیدہ شروع کردا پیاں لفظاں نوں ذہنی جگہ دیسو انشاءاللہ لطف آسی تسا مل کے سلوات پڑھو تو میں جناب نو قصیدہ سنا صدقہ علی دا مولا عزتاں ودیسی صدقہ علی دا مولا عزتاں ودیسی صدقہ علی دا مولا عزتاں صدقہ صدقہ علی دا مولا صدقہ علی ہوں آس پاس نہیں ویکنا ذہن میرے پاس رکھنا بسم اللہ صدقہ علی دا مولا ہاں او اللہ سونا دلا دیا آسا پجیسی آوے جیڑا بندہ سر کو جھکا کے نجف دوالی اندے دکھڑے مکیسی مکدی مکا اے مسئلہ مکنا چاہی دے اہلی دے دوارے جتے اونا چاہی دے بسم اللہ بسم اللہ حیداری کیا خوش رہو بسم اللہ بسم اللہ خوش رہو آمی ربیر زینن و بیدار کریم کائنات دی کمیدہ شیر سنے نا او دیوانے شاد در تے جڑے ویندے بھاویں خطرہ ہو جان دا او نہیں کر دے پرواہ مزاج بلند کر کے دیوانے شاد در تے جڑے ویندے بھاویں خطرہ ہو جان دا او نہیں کر دے پرواہ او موت کولو نہیں ڈرد او ہس کے سولی چڑھد او موت کولو نہیں ڈرد او ہس کے سولی چڑھد می سمجھے وانگ عقیدہ وکھانا چاہی دے سردار علی تے جھکانا چاہی دے بسم اللہ حیر عریب یا بسم اللہ
لوگ اعتراض کر دیں شیعہ سنی علی علی کر دیں شیعہ سنی علی تو مدد مگ دیں آ میرا ویر صرف شیعہ سنی علی علی نہیں کر دے صرف شیعہ سنی علی تو مدد نہیں مگ دے ثبوت پیش کر دا مزاج بلند کریں او تاریخ گواہ کہ بر پیایا کے پاک نبی آ جلدی جلدی کر میری مداد علی بسم اللہ بسم اللہ بسم اللہ تاریخ گواہ خیبر دے پیا کے پاک نبی آ جلدی جلدی کر میری مداد علی تاریخ گواہ خیبر دے پیا کے پاک نبی آ جلدی جلدی کر میری مداد علی تو بھی یہ ورد پکار اپنی تقدیر جگار تو بھی یہ ورد پکار اپنی تقدیر جگا لے نا دے علی دا وظیفہ پکڑنا چاہی دے اوکھے ویلے علی نو بلانا چاہی دے بسم اللہ بسم اللہ یار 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 بسم اللہ آخری شعر شاعر دی محنت او بد امنی دا ہن دور پہ ہر ستے دے بے جرم بیچارے آدمی پہ روز مری دے بد امنی دا ہن دور پہ ہر ستے دے بے جرم بیچارے آدمی پہ روز مری دے ہن ویلا نہیں شرفات نہیں رہ گیا دور حیات ہن ویلا نہیں شرفات نہیں رہ گیا دور حیات پنجا دے پیارے درشن کرنا چاہی دے ہن مولا مادی صدا آنا چاہی دے نوکر میرے بھائی آدھے پہن بھی شیر مقرر کرو تو سب پچھلے دا پروگرام یہ ہاتھ کھڑا کر کے نعرہ ہے غریب یار او بد امنی دا ہن دور پہ حال ستی دے بے جرم بیچارے آدمی پہ روز مری بد امنی دا ہن دور پہ حال ستی دے بے جرم بیچارے آدمی پہ روز مری ہن ویلا نہیں شرفات نہیں رہ گیا دور حیات ہن ویلا نہیں شرفات نہیں رہ گیا دور حیات پنجا دے پیارے نظر کرنا چاہی دے ہن مولا مادی صدا آنا چاہی دے بس بھائی عزت جو بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی شریفو سید وسدے ہیں نا جاگ تو وکھرے وسدے ہیں اجڑین ان اجڑین ان اجڑنا کہے نہیں جتنے تو بیٹھا ہے جن میرے پاس رکھی اکھ جانے تے شام دے سفران دی تھکی ہوئی سہن جانے سیدہ ادب نال پڑھن دا دی ہمیشہ ہر مجلس چاک دنا دا اے رونا جروامنا کہیں ذاکر دا کمال نہیں ہوں دا میرا بھی اے ذکر چسرے اتھان دے بھی رونا لین بغیرت کیا جانے جو علی دی دھی کی میں لٹیں دی رہی شریفہ دو جنہ دے دو ہمیشہ شریفہ نو دیں شریفہ دے درد ہمیشہ شریف سن دیں مارے گئے بھرا کلی رہ گئی 18 بھرا مدی بھین ایک دو بین جناب نے سنا پھر یہ گل سمجھی مارے گئے بھرا کلی رہ گئی 18 بھرا مدی بھین زیور پا کے علی دی مقتل چا کھڑیے پھر تاریخ دس دیئے بہو ساری ڈھیل دردہ ماری نو بھرا نظر نہیں آیا میری سین ٹردی ٹردی میری سین کلسوم دے قریب آئی مونڈا علاقہ دی اممہ دی جائی جی بھین بھینے دسا کیا میں دے حسین کو لہندہ دی ٹھائیا میری سین آدھی ہاں بھین لتھا تائی ٹھائیا آدھ دی بھائی والے ساڈ مار جواب ضرور دے سیا او فیصل آباد غیرت من سیا سنی ذہن نو بلند کری جی میں علی دی دھی بھین دیا گل سمجھیے نا بات ڈھیل نہیں سلائی رد ساتھ سر رکھے حق کل ماری میری سین آدھی حسین ویر زینب گلیں دی ودیے ایک پتھران دے ڈھیر اللہ پتھران تو لوازی زینب بھین جی بھرا نو ملنا ہی نا میرے قریبا پتھران دے ڈھیر تے آئی پتھر اٹاونے شروع کیتے کرو سوال ہاں واسف حسین ہنے پردہ کھلنا ہے جو علی دی دھی دے ہاتھ انج ردے ہیں دسا پتھر کی میں ٹائز قبلہ میں بزرگا کہنے سنا ہے یہ رتو اتھن نال باندی باندی پتھرہ دے دھیر تے بہ گئی ہے پتھر ہٹاونے شروع کیتے پھر ترٹویں تلوار آئیاں تلوار ہٹائیاں پھر ترٹو نیزے آئے نیزے ہٹائے ظلم دیاں کنا بدلیاں چھپ ہوئے زہرہ دلال بھرا نظر آیا سوں
بیا مچھلی کن ترپی قریب ہو کہ میری سینا دی دسا کیا میڈا حسین تو اے میرا سردار فرمائے ہا بے کربلا دا غریب حسین میاں میرا آقا فرمائے دم دی جائی ناراض نو میں ایک گل میں بھی پوچھ لواں ہا ویر ضرور میرا سردار فرمائے دسا کیا تو وا زینب پھر بولا نہیں بھین بھرا دی خاموشی ڈٹھی ان جھکدی کپے گل تے بوسا دے کے میری سینا دی پوچھے آ کیڑی زینب میرا سردار فرمائے دسا اوا زینب بابا گھر چاویا ماں دی کانڈ دا اولا گھنویندیاں اوا زینب جڑی یادیاں میں ٹرن دا ول نہیں آندا بس وین دے قریب آ گیا بزرگ پڑھ دے ہیں اجا رج نہ رونیاں ایک منادی ہوئی لاشاں چھڈ دیو ساری مستوریں اٹھیاں معاملہ تے سوار ہوئیاں معامل ٹر پئے لیکن میری سین سکینہ معامل تے سوار نہیں ہوئی انہیں ٹردی پیو دی لاش دے قریب آئیے زمین تے بہ گئی پیو دے پاس ویکھ کے رو کے میری سین آدھی بی بی آدھی بابا زمانے دے امام مزاج بلند کری زمانے دے امام ہر ماں اپنے پتر نو ملیے ہر دی اپنے پیو نو ملیے پھر یہ لفظ سمجھی رو کیا دی بابا تو زمانے دئی ماں میں ہر بھیڑ اپنے بھران ملیے دیے میں گلیں دی ودیاں میں نو اصغر نہیں لبدا شرم نہ کر پئی میں گلیں دی ودیاں میں نسگر نہیں لبدا اے سلاکر شریف مکانی جنہیں میرے سردار گل سنی کروڑ تبدیل کی تھی کپے گلی چوا دائی سکینہ بچڑا بھامے جو سابران دا سلطانم پھر بھی پیو دا دلہ دیڑا لاشا تے گھوڑے دوڑن میں اسگر نوہا دے نال لایا اسگر نو ملنائی میرے قریبا میری پیو دے قریب آئیے گرم ریت تو بھران اچایا براد پاس رے کے رو کیا دیے تو ناراض ہو سے کوشش کر دی رہی ہم بین نو پانی نہیا ملیا بس دی رو یہ گلہ پی کر دی آئی مامل تر دے ویندے آئین مقام آخری وین مامل تر دے ویندے آئین ویندے وے مامل میری شین رباب درد بھری کوک ماری حکل مار کیا دی سجاد محمل روک روک گئے مامل رات ودی میرا سردار قریب آئے ہائے ماں دسا مامل کیوں رکائے نہیں مامل تے سر مارا اچھا روک گئے سجاد اجڑ گئیاں ویک مامل تے میری سکینہ کوئی نہیں ہن شرم نہ کر بھائی سکینہ کوئی نہیں بسم اللہ ولن دے ارادہ کیتا سمر بے غیرت قریب آئے سمر دے سجاد میں خود گھنا دا سمر ٹر پئی بھران اچائی کھڑی آئی فیصلہ کرے شریف بکانی بھیڑا تے بھراواں دے عجیب رشتوں دل دنیا دی کائی بھیڑ بھرا دے پیر اچ کنڈا نہیں ویکھ سکدی بھاویں جو بھیڑ دا دلا تے بھران اچائی کھڑی آئی پھر پئی سمر تے دید بھاویں جو بھیڑ آئی کمب دے ہتھاں دے نال بھران گرم ریت رکھا ہے ان پیو دی لاش دے نال لکن لگ گئی ہے رو کیا دی بابا ویکھ واپس مر پیا دے بابا گھر تے جس میرے دور لایا ہے بابا او ظالم جس میری پھپھیاں دیاں چادراں لٹیاں ہیں بس بھائی بھاویں جڑا بے غیرت ائی دل لئی ترس آئے واپس اٹھے میری شہر رباب سمر نو خالی ولدا ڈٹھائی معاملے بیا مچھلی دی طرح تڑپی حکل مار کیا دی سجاد اجڑ گئیاں میری سکینہ مر گئی ہے نہیں اماں میں اماما جاندا میری بھیڑ زندہ ہے سمر قریب آئے سیدہ دے بے غیرت دسا میری بھیڑ مر گئی ہے نہیں سجاد خود گھنا میرا سردار تر رہے پیو دے کول بیٹھی آئی میرا آقا قریب آئے سیدہ دے بھیڑ تو میرے نال شام نہیں بننا رو کیا دیری جدہ ہر کوئی ٹور ویسی ایک قبر بڑے سا میں پین کے پیون کفر پوے سا میں بابن دفن کرے سا او فیصلہ بات غیور شیا جنہیں میرے سردار یگل سنی سیدہ دے بین وات میری علیدہ ایک گال سن
ਭੇਣ ਦੇ ਹੱਥ ਚ ਨਪੜੇ ਦਾ ਘਿਨ ਗਏ ਝੁਕਦਾ ਝੁਕਦਾ ਭੇਣ ਦੇ ਕੰਧ ਨਾਲ ਮੂੰਹ ਲਾਇਆ ਹੌਲੇ ਦੇ ਚਿਆ ਦਾਦਾ ਭੇਣ ਤੂੰ ਜੇ ਟਿਕਦੀ ਏ ਦਸਾ ਮੇਰੇ ਪੈਰਾਂ ਚੋਂ ਕੰਡੇ ਕੌਣ ਕੱਢ ਇਹਨੇ ਪਿਓ